زلیخا نو میں نہ مارے سہیلیاں تے آکھیا نہیں ملکہ کے غلام نو دل دیتا تے آپ فرما دیا چپ نہیں تو سا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تے کہنے لگی ہمیں کھا دے مفسرین فرما دے انہوں نے بہانہ بنایا اونج نہیں لبدا انج تے ویکھاں گیا ہر ویلے پردے چ رہندا انج تا ویکھاں گیا کہنے لگی ہمیں کھا دے زلیخا فرما لگے تسی سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی جا کے حضرت یوسف نے عرض کیتی ذرا میری سہیلیاں میں نہ مارے ذرا انہاں کولوں گزریا جنا یوسف ٹرے تے عشق ہوندا غیرت والا جیڑا بے غیرت ہوے او عشق نہیں ہوندا غیرت آ گئی تے خیال آیا کہ محبوب تے میرا ہے تے میری سہیلیاں کیوں اینو ویکھن او کیوں ویکھن تے فرمان لگیاں اے گزریا جے پر کونڈ سارا نہ چکیا جے میاں صاحب فرماتے نا کونڈ اٹھاؤ دیدار کراؤ تے عشق نہ پوچھے ذاتاں روبرو سجن دے بہ کے کر لئیے دو باتاں اکھا لگی کونڈ سارا نہ چکے آجے حضرت یوسف علیہ نبی علیہ السلام تھوڑے جن نقاب سرکا کے گزر گئے تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے پاک کملی والے آؤ میں تیرے حسن تو قربان جاواں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے انہیں کولوئی نبی پاک دا نام رکھ لیا کہ در خامت ڈانٹے نہ کہنے لگی آج ساڑھے گھر مبارک آیا سی کون آیا سی یا اللہ جڑا اچھا بولے ہو دے گھر بھی آ جاوے کون آیا سی مبارک مبارک دا مانی برکت والا انہیں برکت ویکھی نا نبی پاک دی تے کہنے لگی آج ساڑھے گھر مبارک آیا سی تے خامد کہنے لگا پھر آج تو بعد میں بکریاں چارن دور کوئی نہیں جانا جدو مبارک آوے نا تے بچے نو بھیجی پھر میں مبارک ویکھا نہ مانگا شام نو بکریاں چار کے آنا تے اپنا قدم پہلے ہی بیڑے چ رکھنا تے کہنا مبارک آیا سی مائی کہنا نہیں آیا مائی نے کھانا رکھنا تو انہیں کھانا ہٹا کے کہنا کھانا پھر کھا لیں گے مبارک دی کو گل ہی سنا مائی نے روز اوہی سنا دینی کیونکہ مائی کل ہے ہی ہو تذکرہ چھڑدا رہا وقت گزردا رہا ایک دن ام معبد فرما دیا میں اپنے پینڈ دی دکان تو سودا لین گئی سودا نہ ملیا تے فرما دیا میں بچے نو انگلی نہ لگایا تے ٹوری ٹوری مدینہ دی منڈی آ گئی سودا پہ خرید دیاں تے بچہ ماں دی انگلی ہلا کے کہتا اما او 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 ویکھ کون پیا جاندا ہی حضرت صدیق اکبر مدینہ دی گلی چپے گزر دے سن مائی کہنے لگی اے کون ہے تے بچہ کہنے لگا اما اے اس دن مبارک نہ لایا سی اے اس دن مبارک نہ لایا سی مائی دوڑ کے آکے ابو بکر صدیق نو کہنے لگی بے مبارک کتے آپ نے فرمایا مائی کیڑے مبارک دیاں گلاں کرنی ہیں کہنے لگی ہوں جڑا تیرے نال لے آیا آپ ٹر گیا میری کھلی جو چانن ختم نہیں ہوتا فرمایا مائی آ جاؤ میں تینوں تیرا مبارک ملا کے لے آؤں مائی میرے آقا دی بارگاہ چے آئی سارا دن دید کر دی رہی جدو شام ہوئی کلمہ پڑھ کے گھرے آ گئی او دا خامد بکریاں چار کی آیا انہوں کھلی جو پہلے دیاڑے والا نور نظر آیا کہ بیوی نو کہن لگا لگتا ہے جو مبارک آیا سی کہن لگی مبارک نہیں آیا آج میں گئی ساں کہن لگا میں نو کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر میں گھر بے خیاں بوبا بے خیاں جدوں دل کرے گا جہاں کے ملے آوانگے ساڑھا مبارک ہوئی ہے جنوں جگ محمد کہندا